ماں ہے ایک پتر ہے. قاسم نو سامنے بہا جی قاسم جداں میں تیرے دال کے گل دی نو بڑی نا کائنات اس تو بڑا فیاض اور سخی ٹبر میں نہیں دکھا. تیرے بابے دے بعد میں رڈیوا محسوس نہیں تھیا. قاسم مہربانی کریں جدید دی محنت اکبر تو پہلے وجے و اصغر دی مال دی توکل تھی نا دعا بیٹھی مندی میرے اللہ ہر مال دا ٹر سکتا کوئی ایک اسباب پیدا کریں جو میں غریب تھی بچے نے بھی کوئی چاہ کے گھر وجے. ماتمے والے خیمے چاہیں ایک ماں ہے ایک پتر ہے. سامنے مائی بیٹھی ہے کہیں ویلے پیشانی چوم دیئے کہیں ویلے داڑھی چوم دیئے کہیں ویلے چھاتی دے بٹن کھول کے وال چھاتی چوم دیئے. تے ہولے ہولے پہ فرمائے دیئے اکبر میں 18 سال سکھ دی رہی ہیں میں تیرا چہرہ راج نہیں ڈٹھا. اکبر یاد رکھے میں حسین کا نات جو بڑا پیارا ہے. اکبر کل ساریاں تو پہلے تائیں وجنا تیرے پیون کسا تو منگنا نہ پوسی. جے ویلے تو زین چڑے سن آواز کسی ماں تو حسین نو منگنا نہ پوسی. اٹھی کرا اماں دعا کری انشاءاللہ وعدہ نال پیادا میں ساریاں تو پہلے ویسا. ماتمو رات گزر گئی دامی تا فجر تا ٹائم ہے نماز صبح دے تاکہ بات تو فارغ ہویا. خدا گواہے سونے بچرے دا ہاتھ نپ کے بھائی میں دل چاہنا بھی مظلوم دے سونے تے تو جملے پڑھ چھوڑا. وکھرا گن گیا مظلوم اتنا کو پیارا اس علی اکبر میں کہ دساں خدا گواہے جداں مدینے رہندا ہر رات کئی وار اٹھ کے اکبر نو چمدا. ایک رات جو اکبر اما زینب دے گھر ستے پہنا تے امام حسین آئین بچڑے دے منہ چمڑ واسطہ. اچانک جناب اکبر دی آنکھ کھلی ہے جتھے بابا حسین جھکے ہوئے. ایمیں پیو دے گالے چ پانچ چپاتیاں سے داڑھی تے بوسا دے کے دن ہے میرا امیر بابا ڈی نہیں ہوڑا. سونے دی پیشانی تے بوسا دے کے دن میں کوئی ہونا آیا. پالن والی تو پوچھ 7ویں وارے جیسے اٹھ کے تیرا منہ نہ چما میں نیدر نہیں آنی. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. علی اکبر دی موت سیدن کھا گئی. جناب لیلہ مدینے بیٹھے ہیں رونا کھٹ بولنا بی بی نا جناب زینب دلاسے لیتے تے برجائی تو لے کہہ دیا ہے میری برجائی کیوں اتنا اداس تے پریشان ہے کس طرح میرے نال گل کیتی کر میں جو حسین ہاں میں جو زینب ہاں. جناب لیلہ دی ہندو ڈیپین تے لے کہہ دیا دی علی دی میں کہ دساں ایک منظر میری اکھاں کو نہیں ہٹتا. بی بی علی کیڑا بی بی علی خدا گواہ زینب سین کربلا تو لے کے شام تک میں کہ دساں اکبر دا قاتل میرے پتر دی سام تو دیتا وقت میں نے دیکھ کے ہسدا. اے درد میں نے نہیں بھولدا میرا دل نہیں کردا میں کہے نال بولاں کہے نال گل کراں. وکھرا گن گیا کڑی الجوان دے گل چ باں پاتیاں ہاں نہ لا کے فرمایا اکبر جی بابا ایک گل پوچھا اکبر بیٹا اے مالی جو باغ لینے تے بوٹے جوانی چڑھ دے. اکبر آتا ہے بابا دسو بھئی ہر بوٹا پھلدا یا کائی نہیں پھلدا. مظلوم اس دے پاسے دیکھ کے دن اکبر جوانی چڑھ کے پردیس دے چ بڑھڑے پیو تو یہ سوال پوچھنا بھی جے سچ پوچھتا ہے نا کائی نہیں پھلدے. اکبر رو کے آتا ہے بابا دے وقت مالیاں دی کیویں نبدی ہے سید آدھا جیویں نبدی نہ نبھے دین آدھا بابا تسا نبھاؤ میں میدان وینا ہوں. ایویں پتر دی داڑھی تے ہاتھ رکھا سی پیشانی سے بوسا دے کہ اکبر میری گل دا جواب دے بعد میں تیرے سوال دا جواب لے سا. تو آتا میں میدان وینا غازی آتا میں میدان وینا اونو محمد آدن اسا میدان وینے ہیں اکبر انصاف نال دسنا تھوڑیاں لاشاں تے میں چیسا میں غریب دی لاش کون چیسی. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. سید رو کہتا بابا اللہ نے تو قربانی سید اللہ ٹوان میں نے دل ویسی تیز دوڑا ہے شہادت دی خوشی چی. امام فرمایا اکبر جی بابا رک جاؤ. اے
انہاں من آ میں تن اپنے ہتھاں نال تیار کراں پہلی کنات تے اندروں گھوڑا منگایا نا پتر نو لباس ہو بہو نانے والا پوایا نا امامہ رسول اللہ کمر بند رسول اللہ ساقی محمد بنایا نا تلوار نبی علی حمیل کی تینا اکبر دا گھوڑا پہلی کنات دے اندروں منگایا نا خدا گواہ ایک پہلا شہید ہے جس تے گھوڑے دی واگ آپ شبیر نبی ہے تے بی بی اندر ناوے حق کر لیتینا زینب بھین کلثوم رباب سکینہ ہون دے نلاؤ جلدی آؤ میں نانے دی شکل آلے میدان پیا بھیجین کیوں شرما کے بیٹھے رو دیو اللہ گوائے اکبر جزین جہت رکھا سے تو جہت کو ججرا کیا دے جنا پیو جڑانے اکبر جو پیر کٹا دے بابا حیاد آئے ہاتھ چاہ تو امام میں تیرا غریب قدرہ بابا ہاتھ جا میں خود چڑھدا سیدہ دا خود سمجھ کے نہیں نانا سمجھ کے چڑھاونا جیوے جو چڑھائے اللہ گوانے جانا صاحب کے بلا پڑھتے ہوں دے آئین اکبر گھوڑے دی زید آیا تیرا بیویاں پتھرہ دا ماتم کی دے کہ بی بی دا وین آیا برباد مدینہ کہ بی بی دا وین آیا سبران کے جواب رسائے سبحان اللہ حق کی میں بردہ دعوی اللہ روڑا ہر بندے دی حق پر نامے خدا گواہ نے اگر روڑیاں دا کم از کم شکل بنا حسین دی امہ راضی اس نے تیرہ بیویاں پتھرہ دا ماتم کیتا ہے یارہ بیویاں جاڑا صاحب پہ پڑھ دیاں قرآن کھڑیاں پڑھ دیاں ایک بی بی ہے جڑی کیملے قرآن دی آیت پڑھیا ود خیمے جمنجیا کیری بی بی ہے اصغر دیوا اصغر دیوا تو کپڑا ہٹا لیا تے رو رو کیا پھرا وادے بدلے پھرا گر دے اکبر میدان تے ٹریا ہوئے دے تے کو ٹرے دا نامی دے وہ تو دوا کوا سبحان اللہ سبحان اللہ اکبر دا گھوڑا نہیں خیام جوان دا جنازہ ودا جڑ دے پردادارے دکھے دا آدھا پئی ودن کوئی بی بی ہاتھ بھی چم دیئے کوئی دعا بھی کرے دیئے کوئی دور و سلام بھی کرے دیئے اوم آدمی اوما پھرے سو 4 سالہ دی بابا بھیڑے گھوڑے دے سجے پاسے نالار کھڑیے اولے اولے پیادیے اکبرہ میں ملن آیا سیدی آواز آئیے جے آنکھیں تا گھوڑے تو لے آوا بی بی آدھیے نہیں اکبر ہون گھوڑے تو لتھوں یا بابا مرویسیا یا ماں مرویسیا سیدہ دا کیوے چم سے انہاں دے کل وڈے آئین میں چھکدا میں داڑھی چم کھندی آئین بی بی رو کیا دے اکبرہ میں نے کوئی منہ چمن دے جاوے سجا پہ رکاب چکن اکبر سجا پہ رکاب چکتا پھرا دے پیرا دیا تلیاں